A few moments later. السلام علیکم، کیا حال ان ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو سو تو خیر تو خیریت نال سو میں ہاں محمد سلمان تو میرا یوٹیوب چینل لے دے پے سلمان کلاچی ولاگ 8 اج دا بہت مزیدار ولاگ تھیون والے اج کیونکہ جنہیں میرے چینل کو سبسکرائب کان کیتا جلدی مارو سبسکرائب تو تھمبنیل تے دیکھ گیتا اسی اج ویلے منڈے دے متعلق تو دساون والے ہیں جو ویلا منڈا دے چینل کیویں جھیڑا ہے اور کیا متعلق ہے جناب۔ یہ تو ویسے دنیاوی جھیڑے ہوندے پران مقصد نوک سوک ہوندی پرانی باقی ویلا منڈا تو پورے سارے اپنی سریکی پٹی دا بہت بڑا یوٹیوبر ہے پیا، انہیں محنت کیتی ہے، سٹرگل کیتی ہے، اتنے این دے وچ اچے تھی کہ اٹھی آن۔ باقی جتنے مخالفین ہیں اندے مخالفت کرنے پن اندے تے ویڈیو بنے پن لیکن انہیں کہیں آواز نہیں جاتی خاص کر تا ویسے وہ چاچے تے بھتریجے دا کوئی معاملات ہیں پہ جن کی وجہ کو لو انہیں خود ویڈیو بنائی ہے، چاچا بھی بار بار اندے تے ویڈیو بنینا پے لیکن اساں تو یہ کچھ آکھ سکتے ہیں باقی صلح رحمی کرن مقصد گال دا لوگ تا سارے ہنسی مذاق دیکھنا لیکن کوئی اڈو تھی کر دے کوئی اڈو تھی کر دے باقی تو سارا کچھ ویندا تو انہیں دا پے باقی تو میرے خیال میں آتے جو اے صلح کار ونجن لیکن تساں اپنی رائے کمنٹ وچ لازمی دسے سو کیونکہ تساں کیا آکھنا چاہندے وے تا انہیں دی جتنے اندے ویور دے پن ویلے منڈے دے تا لو فرام ویلا منڈا بھی لکھ سو انشاءاللہ اتنی کمنٹ وچ آ کرتے تساں جتنے ہی وے ہیک سائٹ تے سارے اندے جتنے تقریباً 1 ملین پلس اندے سبسکرائبر ہیں پے تو صلح رحمی دا ایک میسج جو کرو تو وہ میرے خیال میں آدھے انہوں صلح رحمی کر ویسی تا میرے خیال آدھے انہوں چاچا بھی سمجھ ویسی کیونکہ وہ سمجھدار بندہ ہے پیا۔ باقی یہ لوگوں کو ایک چوکا مل گئے، ہر بندہ ویڈیو بناون والا بن گئے، ہر بندہ ہن اندے بھی ویڈیو بنیندا پے اندے اوتے ویلے منڈے تے بنیندا پے اندے چاچے تے بنیندا پے باقی سارا ویڈیو بناون دا مقصد یہ ہے اساں ویلے منڈے دے نال ہیں کیونکہ اساں اندی پرانیاں ویڈیو بہت عرصے تے دے پے ہیں باقی لو یو تھی گیا ویلا منڈا انشاءاللہ ساری آواز تیرے نال ہے پئی باقی جتنے مخالفین ہیں وہ تو ویسے مخالف مہودے رہے ونن تا میرے خیال میں آدھے کتے بھونکن نال باقی تھی تو کچھ نہیں ویسے تو بھونکتے رہے ونن باقی تا میرے خیال میں آدھے جو ویلا منڈا صلح رحمی کر ونجے باقی تساں اپنا کمنٹ وچ رائے تساں لازمی لکھے سو۔ باقی ویلے منڈے دے حق وچ کافی سارو ویڈیو بن جا پن میں بھی ویڈیو ڈٹھی ہے ویلا منڈا خود آپ شیئر کرنا پیا فیس بک پیج دے اوتے باقی تو میرے خیال میں آدھے جو عوام کو ایک بار رستہ لایا گئے وہ ہر بندہ ہر گال اپنی منہ دی آپ کرنا پائے باقی اساں تو مشورہ لینے ہیں صلح رحمی کر گنن باقی اج دی ساری ویڈیو چنگی لگے تو سارے چینل کو سبسکرائب کرے سو کیونکہ سبسکرائب کرنا نہ بھول سو باقی تھمبنیل تساں آپ دے کی دوستی باقی دوسرا فیصلہ آپ کرو تساں محبت آپ دے انہیں کو اور انہیں نال سپورٹ بھی تساں کراؤ اور تساں انہیں کو صلح رحمی دی میسج کرو باقی میں اج دا ولاگ ایتھے اینڈ